تابعدار انج بن جویں اسماعیل علیہ السلام نے بن کے دکھایا. سنا دیں گل لو سنو اللہ پاک دا قرآن سناوا. باپ نو خواب آئی, باپ نو بولو خواب آئی, پیاری چیز قربان کرن دی خواب آئی. ایک رات دوجی رات تریجی رات خواب آئی. اگلا دن آیا ہے بیٹے نو بھلا لیا. نبیاں دا خواب تیرے میرے خواب جیسا نہیں ہوندا, وہی ہوندی ہے نا. بیٹے نو بھلا لیا, بیٹے نو بھلا کے کی کہندے یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری. میرے بچیا میں خواب اندر ویکھیا ہے, گردن تیری تے میں چھری چلا رہا, پترا میں تنوں ذبح کر رہا. اللہ اللہ اللہ, یہ منڈا پاکستان دا ہوندا کہہ دیندا ابا تنوں انج دیاں خواباں آوندیاں نے, تنوں مینوں مارن دیاں خواباں آوندیاں نے, ابا تنوں میں چنگا نہیں لگدا. نہیں نہیں, فرما بردار بیٹا تابعدار بیٹا ہے. تے بڑے ادب دے نال نظر جھکا کے کی کہندے یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. ابا جان جو حکم لیا کر گزرو, کہ میری گردن تے چھری چلان دا حکم لیا کر گزرو. ابو جی میں گردن کٹان واسطے تیار ہاں, ابو میں ذبح ہون واسطے تیار ہاں, میں شارک قربان کرن واسطے تیار ہاں. ابو جی جو حکم لیا کر گزرو. جے اللہ پاک نے چاہیا تے میں صبر کر کے دکھاواں گا, میں صبر کر کے دکھاواں گا. ابو میں دھم نہیں ماراں گا. اللہ اکبر کبیرہ. بابا میری گردن تے چھری چلا دیو, میری گردن تے چھری چلا دیو, میں سی نہیں کراں گا. مسلمانہ انہوں بیٹا کہندے ہی, انہوں باپ کہندے نے. اللہ اللہ اللہ, بیٹا ہو تو ایسا, بیٹا ہو تو یہ بھی تے کمینہ سی جن نے زمین دے روڑے چ ابے دی گردن تے چھری چلا کے ابا ہی ذبح کر سکتا. ابے دا تاڑے در تڑپ رہا ہے, سارا در پہ آئے. دنیا دے ٹکیاں دی خاطر ظالماں اللہ دی جنت تو محروم ہو گئے ہیں. ہائے ہائے ایتھے نا چیچا وطنی, چیچا کہتے ہیں نا, چیچا وطنی نا, وہ وڈا پول او دے تھلے نا ایک بندہ پیا ہوندا سی منگن والا. تے دے جسم چ بیماری تے مکھیاں, تے جیڑا بندہ کولوں لنگدا سی نا, تے جے کسے نے 10 روپے کو 5 دا ٹھیپا سٹنا نے, انج دوروں سٹ کے آپ. ایک مولوی صاحب گزرے, ساری دنیا نفرت کر دی ہے, چلو اسی پیار کر کے ویکھ لیے. کول بیٹھ گیا, کہندا مولوی جی سارے نفرت کر دینا, تہاڈا کیویں جی کر پیا میرے کول بہن تے. کہندا یار میں تیرا دکھڑا سننا چاہنا, تو کی ہویا کی تینوں. کہندا مولوی صاحب یہ گل نہ پوچھیا جو, میرے پھر اتھرو نہیں جے رکنے, نہ مینوں ستاؤ تے نہ مینوں ہلاؤ. انہیں کیا بندے آؤ یا کی بیلیاں سنا تے صحیح. کہندا میں جوان ساں تے پیڑے دوستان دی دوستی رل گیا, لچیاں دی یاری رل گیا. رات نو جانا شراباں پینیاں تے رات نو جانا نشے کرنا. رات نو کدے 12 بجے گھر آنا, کدے 1 بجے کدے 2 بجے آنا. جدو آنا تے ڈگ دے آنے شراب دے نشے اندر توتانا. اللہ اللہ اللہ, تے ماں لڑدی سی, ماں لڑدی. ایک دن میں نشے اندر توتا آیا, شراب پی کے آیا, رات دا 1-1.5 بجے آئے. میں دروازہ کھڑکایا, ماں نے دروازہ کھولیا تے نال مینوں چھڑکاں دتیاں. میں غصے وچ آ گیا, میں زور دی ماں دے منہ تے تھپڑ ماریا, میں ماں دے منہ تے تمنچا ماریا, میں ماں دے منہ تے چپیڑ ماری. تے ناڑے میں کہ کھوتی ہے بکواس ہی کردی رہنی ہے, اللہ اللہ کتے طرح بھونکدی رہنی ہے. بس کہندا میری ماں دے منہ بد دعا نکل گئی, جا دے تیرا کھانا خراب ہو جائے. اللہ اللہ اللہ. کہندا قاری صاحب ماں تے دنیا تو ٹر گئی ہے, بیماریاں نے مینوں لپیٹ اندر لے لیا ہے, ساری دنیا نفرت کر دی ہے, کوئی میرے نال کلام نہیں کردا, کوئی میرے کول نہیں بہندا. اللہ اللہ اللہ. مسلمانہ جے ماپے نو ستائے گا نشان عبرت بن جائے گا, ماپیاں دی خدمت کرے گا دنیا سلام کرے گی, خدمت کرے گا دنیا. ایک بندہ نا او دا ابا بڑھا ہو گیا, اللہ سونے ارزل العمر تو ہر بندے نو بچائے. او عمر جس عمرے پتر بھی اکھاں پھیر جاندے تے نوہ تکے دین لگ پائے, مولا اس عمر تو بچا لے. پتر بھی آیا بچیاں والا ہو گیا, روٹی دا ٹائم آنا, چلو تھوڑا جا اور تھوڑا جا.
روٹی دا ٹائم آنا ٹوٹی جی کولی اندر سالن محل دا ماریا پونا تے پرانے ماڈل دی چھابی تے ٹوٹا جا سلور دا گلاس او دے چھے او بیٹا جاؤ دادا بو کو روٹی دے کے آؤ او بچہ سی انہیں صبح بھی جانا دادا بو روٹی کھا لو پاپا نے بھیجی دادا بو روٹی کھا لو بچے دا ذہن بن گیا جڑے بڈھے ہوندے نے انہاں دیاں کونیاں چپیاں ہوندیاں نے انہاں دے گلاس چپاں تے مارے ہوندے نے انہاں دے برتن پونا محل تے ماریا بچہ کھانا لے جاندا رہیا بچے دا مائنڈ بن گیا بچے دی سوچ بن گئی بچے دا ذہن بن گیا کہ بڈھیاں نوں ہنج دے برتناں وچ کھانے دے آخرو ویلا آیا جڑا تیرے میرے تے آن والا ہے آخرو ویلا آیا جڑا تیرے میرے تے آن والا ہے کیڑا نہیں موت کسے نوں چھوڑتی جے چون چون کے کلیاں توڑ دیجے مکھ پیارے اندے چاہ موڑ دیجے کہو لا الہ الا اللہ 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 نو ویخ لو شامہ پہ گئیاں وڈے ٹر گئی یاداں رہ گئیاں جو لکھیاں تقدیراں رہ گئیاں کہو لا الہ الا اللہ جگ فانی اس نو چھڑنائی جو بیجیں گا سو وڈنائی سر پیت پتا لگنائی کہو بابا فوت ہو گیا بندے نے بسترال بیٹھ کے نا بابے دا اور چھابی پوڑا کولی بسرے دے بسرا سیر تے لا دا بھی کسے نو دے دیاں گے کولی کتھے گلاس کتھے دسو وہ کتھے بابے نے پڑھنے بسرے دے وچ تے بسرا کندھ نال لا کے رکھے ہیں 3 دن پورے ہوئے پھوڑی ختم ہوئی او بچے نے ویکھیا میرے دادا ابو دے برتن انہیں ہوڑی جے چھاپا بھی کڑیا پھوڑا بھی کڑیا کولی بھی کڑی گلاس بھی کڑیا جا کے اندر شیشے دے شو کیس اندر جتھے ڈنر سیٹ پہ آئے اتھے رکھ دیتے باپ دینے تو اوئے یہ کس نے رکھے پاپا میں نے رکھے کیوں رکھے پاپا دیکھو نا دادا بو تو اب چلے گئے تو میری شادی ہوگی نا میرے بچے ہوں گے تو آپ اس وقت بوڑھے ہو جائیں گے دادا بن جائیں گے تو پھر میں ان برتنوں میں نا روٹی ڈال کے دیا کروں گے جاؤ دادا بو کو دے کے آؤ تو میرے بچے آپ کس میں روٹی دیا کریں گے بچے نے بدلہ نہیں لیا انتقام نہیں لیا بچے نو کسے سکھایا نہیں ماں نے پڑھایا نہیں بچے دا مائنڈ بن گیا بچے دی سوچ بن گئی کہ جڑے بڈھے ہوندے نے انہاں دے پڑھنے انج دے نہ اے غلطی نہ کریں جتھے بیٹھ کے آپ عزت نال کھانا کھانا ہے بڈھے مائی باپ نو تھے عزت نال بٹھایا بلکہ انتظار کریا کر تیرے باپ نو کیڑا لقمہ پسند ہے تیری ماں نو کیڑا لقمہ پسند ہے اللہ سونے جنہیں آئے نے سب نو باپیاں دا تابعدار بنا خدمت گزار بنا دے اللہ سونے میرے ویر محمد جمیل او دے مائی باپ دی خوشیاں برکت فرما جس بیٹی دی شادی ہے بیٹی دے محمد بلال صاحب اللہ پائی بلال دی بیٹی دی اللہ قسمت نصیب سونے بنا کے قدم قدم تے خوشیاں عطا فرما اے میرے سچے مولا اس وقت تک بیٹھ کے سنے انہاں دا سننا ساڈا مسافراں دا سنانا قبول فرما جنہ جنہ نے دعاواں دے بارے کیا ہے کئی نے اپنے ماں واسطے باپ واسطے اولاد واسطے اللہ سب نو من دیاں مراداں عطا فرما اللہ سب دے نیک ارمان پورے فرما میں ایک لمبا طویل سفر کر کے نارووال شکرگڑھ دے قریب تو آیا میرا سفر اللہ قبول فرمائے تواڈی تشریف آوری اللہ قبول فرمائے میرا سننا سنانا تواڈا سننا سنانا اللہ قبول فرمائے فقیران آئے صدا کر چلے خوش رہو چھ چکوالو خوش رہو او برادران اللہ تعالی دنیا اور آخرت کی ہر نیکی نصیب فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین